ذات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اتنی گرمی دے اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ میرا بادشاہ ساڈا آؤنا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، دنیا کائنات دے اندر ظلم دی انتہا ہو چکی ہے۔ ہر محلے اندر، ہر علاقے اندر، ہر قصبے اندر، ہر ملک اندر کتے نہ کتے کوئی نہ کوئی ظالم تے مظلوم ضرور ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ظالم ہوندہ ہے نا، کسے دے ظلم کردہ ہے، اللہ پاک، ایک قرآن پاک دا ترجمہ ہے، اللہ پاک ظالم بندے نو ٹھل دے دیندہ ہے، کر لے ظلم، کر لے ظلم۔ جدو بندہ ظلم تے ظلم کردہ ہے پھر ایک وقت ہوندہ ہے اللہ او دی رسی نو پکڑ کے کھینچ دینے دے، فرمایا او دی آنکھاں کھلیاں رہ جاندیاں نے۔ وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّن يَعْمَلُ الظَّالِمُونَ۔ فرمایا جدو ظالم بندے دی اسی رسی نو دراد کر دینے یا دنیا تے او ظلم کردہ ہے، کیڑا علاقہ جدے اندر ظلم نہیں ہو رہا، نجائز قتل۔ ساڑھے گجرہ والا دے اندر کل صبح 8 بجے روڈ مین جی ٹی روڈ دے اوپر 3 نوجوانوں نو قتل کر دیتا گیا، عدالت دے اندر جان تو پہلا ہی ایک قتل عام ہو چکے ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا نا حق کسے نو قتل کردہ ہے، فرمایا جدو بندہ کل قیامت دن اللہ دی دربار اندر آئے گا، وہ اوتھے ہوئے گا جتھے بابا جی آدم علیہ السلام دا بیٹا حبیل ہوئے گا، کیونکہ دنیا دا پہلا قتل حضرت بابا جی آدم علیہ السلام دے بیٹے نے کیتا سی۔ فرمایا جتنے قاتل ہونگے جہنم دے گڑے اندر ہونگے، انہاں دا جڑو بڑا جڑا جنہوں سپاہ سالار کیا جاندہ ہے وہ آدم دا بیٹا ہوئے گا۔ کسے نو نجائز قتل کرنا، مارنا، دھمکیاں دینا، گالیاں کڈنا اور اے ظلم دے رہا، ظلم اے جڑا جڑا میں نا ہر محلے اندر ایک غریب بندہ نا جنہیں ریڑی لائیے او بھی باز نہیں ہوندہ ظلم کرن دے، ناپ تول دے اندر کمی کر کے ظلم کردہ۔ حضرات باہر دکانہ دے باہر لکھیا واللہ خیر الرازقین ان اللہ یرزق من یشاء، اندر ناپ تول اندر کمی ہوئے، یہ بھی بہت بڑا ظلم ہے۔ 1 روپیے دا اسی سمجھنے ظلم ہے کسے دا پٹاٹ کھا جانا، حق تے قبضہ کر لینا کسے دے جائیداد تے، 1 روپے دا بھی کسے دا نقصان کرنا وہ بھی ظلم ہے۔ تے ظالم بندہ فرمایا وہ زیادہ تیر تک دنیا تے رہ کے اللہ تعالیٰ انہوں مہلت تے دیندے نے، جدو او دی آخرت پیڑی، جڑا بھی ظالم بندہ ہوئے گا او دی آخرت پیڑی ہی ہوئے گی۔ تے جڑا مظلوم ہوندہ ہے، فرمایا اسی مظلوم دی پکار، مظلوم دی بددعا، مظلوم دے منہ چوں نکلن والے الفاظ، فرمایا آسمان تے جمیں کسے دیوار اندروں یا کسے لوہے اندروں زوردار چنگاری نکل دیئے، نبی پاک نے فرمایا اس طرح مظلوم دی بددعا آسمان دی طرف جام دیئے، اور نبی پاک نے چنگاریاں دی مثال دیتی ہے۔ حضرات محرم دا مہینہ جتنا بڑا ظلم 10 محرم والے دن کوفیاں بے ایمانہ نے کیتا حضرت امام حسین تے، بہت بڑا ظلم ہے۔ تے جڑا ظلم کرن والا او دی آخرت بڑی بری ہوندی ہے، پھر کس طرح اللہ پاک نے انہاں بدبختاں نو سزاواں دتیاں جنہاں نے نبی دی آل نبی دے نواسیاں نو بے دردی دے نال شہید کیتا۔ 10 محرم کربلا دا میدانے کائنات دے بادشاہ نے قرآن پاک اندر اس باپ دا ذکر فرمایا، اہل بیت اور نبی دے گھر والے ہم دا ذکر فرمایا۔ بڑی محبت نال ہمہ تنگوش ہو کے بیٹھنا میری دعائے، اللہ ساڑا سب دا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آوے
ادب نال شوق نال ذوق نال میرے پیغمبر دی ذات تے درود پڑھیا کر جے چاہنا زندگی دے اندروں ازمائشاں پریشانیاں ختم ہو جاون اللہ دکھ دور کر دے تے نبی پاک دا جتھے بھی نام آوے لہلہا جایا کر نبی دی ذات تے درود پڑھیا کر فرشتے بھی پڑھ دینے اللہ بھی پڑھ دینے سانو چاہیے اسی بھی پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا آکھیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا کائنات دیو لوگو غناماں دے نیڑے نہ جایا جی غناماں دے نیڑے نہ جایا جی ازمائشاں پریشانیاں آن گیاں میرے ابیرا غناماں دے نیڑے نہ جایا جی ایسانو حکم غناماں دے نیڑے نہیں جانا تے جدوں باریاں آئیاں آمینہ دے لال دے کر دیاں اللہ غناماں نو کہندے نے اساں غناماں دے نیڑے نہیں جانا تے غناماں نے نبی محمد دے ویڑے نہیں جانا غناماں دا داخلہ نبی پاک علیہ السلام دے گھر دے اندر منائے میرے ابیرا کنیاں شانہ والا گھر حضرت آل رسول نبی دی آل دا میرے ابیرا 10 محرم دا دینے حضرت امام حسین کہیں دینے اے ظالم و بدبخت خود بلایا جی تے ساڑھے نال گداریاں کی دیاں جی میرا تعارف تو انہوں بتاوے میں کون میں علی دا بیٹا ماں علی دا بیٹا ماں میں نبی محمد دا نواسا ماں صلی اللہ علیہ وسلم ترجمہ کیتا اپنی زبان دے اندر تے کہیں دینے آندے نے میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے میں اصغر دا بابا میں غازی دا بائی میرا نا حسین تے نانا رسول میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے اے باطل دا پلا پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا اے باطل دا پلا پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تُساں نال لشکر میرے نال اکبر تُساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بلا کوئی اصول میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے او جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو جے دشمن ہو میرے
عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو تلاوت ہو کر دے تسی جس قرآن دی تلاوت ہو کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزول تلاوت ہو کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزول میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطول تعارف کروایا انہا ظالمان نے ترس نہ کھادا 10 محرم اثر تو بعد دا بیلہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا گیا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے فرمایا آنکھیں اولا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون فرمایا جڑا بندہ کسے نو نجائز قتل کر دے شہید کر دینا وے میرے ابیرہ مالک کائنات فرمان دینے فرمایا جڑا بندہ جدے تے ظلم ہو رہا وے اور جڑی بھی اس ٹائم بد دعا کر دے اللہ او دی بد دعا نو فوری قبول فرما لیندے نے میرے ابیرہ 10 محرم دا دینے اینا ظالمان نے بے دردی دے نال حضرت حسین نو شہید کیتا گیا وے میرے ابیرہ مٹی میں مل گئے سب اراد یزید کے پرچم آج بھی لہرا رہا ہے حسین کا میرے ابیرہ 10 محرم نو حسد دی بنیاد حضرت امام حسین نو جدو شہید کیتا گیا نا میرے ابیرہ شہید کرن تو بعد حضرت حسین دا سر اتاریا گیا اور جدو سر اتاریا نا اینا بدبختہ نے اینا نے سر نیزے دے اوپر رکھے آوے میرے ابیرہ تے خیمیاں بل اینا ظالمان نے حملہ آور ہون دی کوشش کی تیئے نا اینا دے بیچو ایک بولن والا بولے آو اندھوئے ظالموں اینا خیمیاں دے وال نہ جایا جے اینا خیمیاں دے قریب نہ جایا جے اینا خیمیاں دے اندر حسین دی با پردہ بیٹھیاں نے اینا خیمیاں دے اندر حسین دی با پردہ بہن بیٹھی ہوئی ہے اینا خیمیاں دے اندر حسین دی با پردہ بیوی بیٹھی ہوئی ہے اے بیماری کربلا زین العابدین بیٹھے ہوئے نے اے خیمیاں والا نام جایا جے اے نبی دی اولاد نبی دے نواسے نے اے شان اہل بیت دے شہدادے نے اللہ نے بیرا غرق کر دینا جے اینا خیمیاں دے قریب نہ جایا جے میرے ابیرہ جدو حسین شہید ہوئے نے نا حضرت حسین دی بہن آئیے اینا دی بیٹی آئیے اینا دی بیوی آئیے میرے ابیرہ تے بیوی بیٹھیے حسین دا تار مبارک جیڑا وے اینا سار اتارے آوے تے بیٹی بھی قریب بیٹھ جام دیئے میرے ابیرہ بہن بھی قریب بیٹھ جام دیئے اے تیاں والے ہو بیٹیاں والے ہو پتا جے نا بیٹیاں دے کولوں تے باپ دا صدمہ برداشت نہیں ہوندہ اے بیوی دے کولوں اپنے خامم دیاں تکلیفاں برداشت نہیں جے ہوندیاں میرے ابیرہ تے بہن کھڑی ہے نا تے جو ویندیاں کدی اپنے ویر حسین دا سار ویندیے کدی اپنے ویر دا جسم ویندیے تے حتیٰ نو اٹھان دیئے اور لوگوں مظلوم دی بددعا دے کولوں بچنا اے زینب میرے آحسن میرے حسین دی بہنا میں
اور جدو پین ہاتھ اٹھاوے نا اور ویر دے حق دے اندر جڑی بھی دعا کر دیے اللہ رد نہیں کر دا. انج حضرت سیدہ کسے دی بیٹی نو ذلیل کر کے انہوں اللہ دے سامنے بد دعا کرم تے مجبور نہ کر دے میں تیاں تے بیٹیاں جدو ہاتھ چوک دیاں نے اللہ خالی نہیں موڑ دا, اللہ خالی نہیں موڑ دا. انج سیدہ کہندیاں نے اللہ اینا میرے ویر تھے بڑے ظلم کیتے نے, اللہ اینا ظالمان نے میرے علی اصغر نو بھی شہید کیتا وے, اللہ اینا ظالمان نے علی اکبر نو بھی شہید کیتا وے, اللہ اینا میرے ویر حسین تے آج چھریاں تے تلواراں چلا دیتیاں نے, اللہ اینا دیاں قبراں اگ دے نال پڑ دے جنہ میرے ویرے نو شہید کر دیتا وے, جنہ میرے ویرے دا سر اتار کے تڑ علادہ کر دیتا وے. میرے امیرہ توجہ اینا ظالمان نے اللہ شاپیاں نے اہل بیت دے لوگاں دیاں آل رسول دے لوگاں دیاں انج اللہ شاپیاں نے اینا نے اوپر کوڑے دڑانے شروع کر دیتے نے. میرے امیرہ اللہ دی طرفوں ایک ہوا آئی ہے نا, ہوا دے نال جڑی مٹی اینا لاشانو دب دیم دی, اینا لاشا اینا میتاں تے اوپر مٹی آئی ہے نا. میرے امیرہ سیدہ زینب رضی اللہ تعالی عنہ سیدہ حضرت سکینہ بنت حسین اینا جڑیاں عورتاں نے اینا نو لے جایا گیا وے, انج ایک پلیٹ دے اوپر حضرت حسین دا سر رکھے آوے تے چل دے ابن زیاد دے دربار دے اندر قافلہ جاڑے آوے. میرے امیرہ سیدہ زینب انج سواری تے سوار نے تے روم دیاں ہویاں جا رہیاں نے. میرے امیرہ سیدہ سکینہ سوار تے روم دیاں جا رہیاں نے, جس بیوی دا سہاگ اجڑ جاوے اوندے آئے نے ہس دیاں کھیڑ دیاں واپس جا رہے نے. اینا دے اندر ویر حسین کوئی نہیں تے سواری تے سوار روم دیاں ہویاں جا رہے نے. ابن زیاد دے دربار دے اندر پہنچے نا, ابن زیاد دے سامنے حضرت امام حسین دا سر رکھے آگے آوے, انہیں چھڑی ایک ہاتھ دے اندر پھڑیے. میرے امیرہ حضرت حسین دے ہونٹاں تے اس بدبخت نے چھڑی ماریے. اے ظالمہ تینوں پتہ نہیں اے او ہونٹ نے جتوں آمینہ دلال پیاسے میرے آمینہ دلال اینا ہونٹاں دو میرے امیرہ جنہ نو چوسیا کر دے سن. حضرت انس کھڑے نے فرمان دے نے اوے بدبختاؤ اونا ہونٹاں دے چھڑیاں مار رہے آمیں جنہ ہونٹاں نو آمینہ دلال نے چومے آمیں. میرے امیرہ اے بدبخت کہیں داوے دیکھو اے حسین انہوں بڑا ناز تھی اپنے حسن تے, انہوں بڑا ناز تھی میں نبی برگاما, انہوں بڑا ناز تھی میں علی دا بیٹا ما, انہوں بڑا ناز تھی میں سیدہ فاطمہ دا لخت جگرہ. میرے امیرہ حضرت حسین دیاں بیٹیاں بھی کھڑیاں نے, ایک قافلہ یزید دے دربار اندر جا رہے آوے, اینا حضرت حسین دا سر پکڑے آوے تے یزید دے دربار اندر جدو پہنچے نے. میرے امیرہ ایک کہن لگا یزید آمدہ ہوئی ظالموں میں تے آکھے آشی حسین نو زندہ لے کے آیا جے, میں تے نہیں آکھے آؤ حسین نو شہید کر دے آجے تو میں آکھے آشی گرفتار کر کے لے کے آیا جے. میرے امیرہ انم چالا چلیاں حضرت حسین دا سر پہ آوے اے بیمان ظالم کہیں دینے آمدے نے حسین نے توڑے خلاف بغاوتاں کی دیاں سن. یزید بیمدہ حسین دی بیٹی وال, یزید بیمدہ سیدہ زینب وال آمدہ ہوئے بدبختو انانو سواری آمدے ہو تے انانو مدینے وال روانہ کر دے ہو نا. میرے امیرہ انجو سواری تے سوار ہویاں نے, سیدہ زینب بھی سوار نے, سیدہ سکینہ بے باری کربلا حضرت حسین دی بیوی انجو سواری تے سوار ہویاں نے. میرے امیرہ اونا قافلیاں دے اندر نا عبداللہ بن عباس نظر آ رہے آوے, اونا قافلیاں دے اندر نا علی اصغر نظر آ رہے آوے. میرے امیرہ حسین دے گھر والے روم دے
ہوئے مدینے وال جا رہے نے اکھاں چو آنسو بہاندے ہوئے مدینے وال جا رہے نے یار پتہ جے نا جیڑا قافلہ محبت دیاں گلاں پیار دے نال کوفے آیا لڑن دا ارادہ بھی کوئی نہیں تے جدوں کوئی پیارا ٹر جاوے نا واپسی او جان والا واپس نہ ہووے تے دل دے اندر انخا پینیاں شروع ہو جاندیاں نے تے سیدہ سکینہ کہندیاں نے عمر بڑی تھوڑی ہے تے آندیاں نے اماں جی جدوں اسی گئے سن ساڑے بابا ساڑے نال حسین نال سن ساڑا ویر علی اصغر بھی نال سی بابا منو حسین نظر نہیں آ رہے میرا ویر علی اصغر نظر نہیں آ رہے میرا ویر علی اکبر نظر نہیں آ رہے تے ماں بیٹی نو دلاسے دیندی ہے آندھی ہے بیٹا اسی جاواں گے مدینے دے اندر تے تیرے بابا حسین بھی آ جاون گے اے بچیاں پہ بچے ساری رات انتظار کر دینے امی ساڑا بابا کدوں آوے گا امی ساڑا ابو کدوں آوے گا اینا نمانیاں نو کی پتاوے اینا بدبختاں ظالمان نے توڑے باپ نو بے دردی دے نال شہید کر دیتا گیا وے انا للہ و انا الیہ راجعون ایک مرادی کرن والا نکلے آؤ اینج مدینے ور روانہ ہویا وے نا اندہ اہل مدینہ دیو لوگو میں ایک خبر لے کے آیا ماں میرے ابیراؤ اہل مدینہ دے لوگ جمع ہو جام دینے فرمان دینے مدینے والے ہو اور جدا چلنا نبی ورگاؤ اور جدا چہرہ آمینہ دے لال ورگاؤ اور جڑا حسین چند مہینے پہلے تو انہوں چھڑ کے گیا وے اس حسین نو کربلا دے میدان دے اندر بے دردی دے نال شہید کر دیتا گیا وے حسین دا سر اتار دیتا گیا وے میرے ابیراؤ اے منابدی کرنے والا ایک دروازے تھے آیا وے ایک ہدا کار سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دی بیوی ہے میرے ابیرا حسن تے حسین دی نانی ہے یار پتہ جینا نان کے آنو اپنے ام دوتریاں پوتریاں نل بڑا پیار ہمدہ میں بکھے آوے اے پوترا بیمار ہو جاوے نا تے اے بڑا نانا تے نامنی ساری رات ہاسپٹلام دے اندر بیٹھے رہنے نے اللہ ساڑے بچے نو کو جنا ہووے نالے دعا کر دینے نالے پیار کر دینے سیدہ ام سلمانو کسے آکھے آؤ اماں جی اتر حسین نو شہید کر دیتا گیا وے توڑے نواسے نو شہید کر دیتا گیا وے میرے ابیرہ سیدہ ام سلمہ سنے آوے تے بے ہوش ہو کے زمین تے گر جام دیاں نے اور جدوں ہوش آیا وے نا تے سیدہ رو کے آم دیاں نے اللہ اونا ظالمانو تباہ و برباد کر دے جنہ حضرت حسین نو شہید کیتا وے اور جنہ علی اصغر نو شہید کیتا وے جنہ علی اکبر نو شہید کیتا وے حضرت ام سلمہ نے انہ ظالمہ واسطے بد دعاواں کی تھیاں نے میرے ابیرہ سیدہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ حضرت سکینہ بنت حسین کہو رضی اللہ تعالی عنہ یزید نے پیچھے ایک بندے نو کلیا انہیں کیا سونا زیورات بدبختو جاؤ لے کے جاؤ تے جا کے زینب نو دیا جے نبی دے نواسی حسین دی بیٹی سیدہ سکینہ نو دیا جے اے سونا تے چاندی انہاں نو دیو دوسرا شہید حسین تے ظلم کیتا شہید کر کے سونا چاندی لے کے بندہ مدینے دے اندر آیا تے سیدہ زینب دے ہاتھ دے اوپر رکھی چاندی سونا تے سیدہ نے زمین تے گرائی آکھیا اے ظالمہ میں سونا تے چاندی کی کرنا ہے جنہ دے ویر دنیا تو ٹور جامن انہاں نو سونا چاندی کی کہندا اے بدبختو جے لے آ کے دینا جے مینوں میرا ویر حسین لے آ کے دیو اس بچی دا باپ روم دی ہوئی سکینہ تھوڑی جی عمر ہے ادھا باپ واپس لے آ کے دیو میں سونا چاندی کی کرنی ہے حضرات پہنا
تے اپنے ویراں دی خیر مانگ دیاں نے اللہ اے دنیا دی کوئی چیز نہیں چاہی دی اللہ جتھے میرے ویر دا پیر ہووے اوتھے ہی خیر ہووے انہاں بدبختاں نے پیسے دے کے اور زہر جے سونا جواہرات دے کے انہاں دے دلاں دے اندروں حسین دا غم ختم کرنا چاہندے سن حضرت سیدہ نے پھینک دیتا آکھیا لے جاؤ مینوں کچھ نہیں چاہیدا حضرت حسین رضی اللہ تعالی عنہ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے قتل دے اندر جڑا شریک منصوبہ بنان والا اے بے ایمان عبید اللہ ابن زیاد جڑا وے اینو خبراں ملیاں نے کہ ایک بندے نے جھوٹا نبوت دا دعویٰ کیتا وے میرے ابیرا مختیار نام دا بندہ وے اینے آکھیا میں نبی ہوں آنا محمد بن عبداللہ نعوذ باللہ استغفر اللہ حضرت میرے امیرہ انہیں اعلان کیتا عبید اللہ ابن زیاد جیڑا وے اے بے ایمان نکلیا آندہ آؤ چلیے ایک بندے نے نبوت دا دعویٰ کیتا میرے امیرہ توجہ کرنا دراؤ ایک قافلہ لے کے نکلیا نہر فرام دے قریب آیا نا اور جتے حضرت حسین دا خیمہ لگیا جتھے حسین نو شہید کیتا گیا میرے ابیرہ عبید اللہ ابن زیاد آیا وے میرے ابیرہ تے جڑا مختار نام دا بندہ وے ایدی جڑا ایدہ کافلہ وے ایدہ سپا سلار میرے ابیرہ دا نام ابراہیم ہے میرے ابیرہ اے میدان اندر آئے نے کربلا دا میدان اوتھے اس جگہ تے جتھے حضرت حسین نو شہید کیتا گیا نا میرے ابیرہ جدو میدان اندر آئے نے ابراہیم جیڑا اے اگے باد داوے میرے ابیرہ باد دا جنگ چھڑ جاندی ہے نا اے قتل کردہ جا رہے آوے ابراہیم سپا سلار اس قافلے دا جدو جنگ ختم ہوئی ہے نا ویکھیا ایک نوجوان ہے او دے جسم دے اندروں خوشبو آ رہی ہے او دے جسم اندر عطر دی خوشبو آ رہی ہے میرے ابیرہ کسے آکھیا انہاں آکھیا ایک ہی دا لاشا وے ایک بولن والا بولیا آمدہ اے عبید اللہ ابن زیاد بے ایمان دا لاشا وے اے خوشبو پسند کرنے والا میرے ابیرہ خوشبو دا تمام کرنے والا اسے جگہ تے اللہ نے اس بدبخت نو اللہ نے سزا دے دیتی ہے عبید اللہ ابن زیاد مرے آنا میرے ابیرہ دوسرے نمبر تے آیا شمر آگیا وے جنگ دے دوران جدو شمر آیا نا میرے ابیرہ آیا جڑا ابراہیم انہیں بار کیتا تے شمر زمین تے گر جاندہ وے اور جدو زمین تے گرے علاقہ بھی او ہوئی ہے میدان میں او ہوئی ہے میرے ابیرہ کسے آکھے آوے اور سنن والے نے آکھے شمر جیڑا وے اور ترلے لیمدارے امینو تھوڑا جیا پانی پلا دیتا جاوے میں پیاز دے نال بلک رہے آماں میرے ابیرہ تے کسے آکھے آو اور ظالمہ تو ہی جنہیں پانی حضرت امام حسین دا بند کیتا سینا ان تڑف دا رہتے نو پانی ملنا کوئی نہیں تڑپ کے شمر بھی مر گیا وے کسی آن والے نے آکھیا ان آکھیا بیکھو حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ لے لکھ دینے ایک نوجوان کہندہ بیکھو اے ہوئی بدبخت نے جنہ نے نبی دی آل تھے ظلم کیتا سی اور جنہ نبی دی آل حسین تو شہید کیتا سی نا اللہ نے انہوں ذلیل کر دیتا وے میرے ابیرہ ایک بندہ انہوں دے کافلے دے اندر نہیں اللہ نے شہید انہوں تے ظلم نہیں کیتا اپنی موت آپ مر گئے نے میرے ابیرہ اندر تینوں کی میں بتاوے اندر میں بھی انہوں دے اندر شامل ساؤں جدو حضرت حسین نو شہید کیتا گیا وے میرے ابیرہ دیوہ جل رہا سی اور تھوڑی دیر تو بعد دیوہ بجھ گیا وے دیوہ چلان واسطے گیا وے اور دیوے دی
اگ نے اس بدبخت نو لویٹ لیا وے اے بے ایمان اوتھے سڑدا ہویا مر گیا وے میرے ابیرا اے دشمن نے جنہ حضرت حسین نو ماریا جنہ حضرت حسین نو شہید کیتا گیا میرے ابیرا توجہ کرنا ذرا اے نبی دا نواسا شہید ہویا دین اسلام دی خاطر کربلا دے میدان دے اندر میرے ابیرا دشمن اور دشمن ہزاراں بن گئے حضرت حسین لیکن لڑائی دا ارادہ کوئی نہیں اور بن یزید بار بار کہندا رہیا اگر حسین شہید ہو جاوے گا پوری دنیا دا امن خراب ہو جاوے گا حسین دیاں بیٹھیاں باپ پردہ بیوی ظلم نہ کریا جے دعا کریا کر اللہ ساڑیاں بیٹھیاں نو میں حیا والا بنا دے وے اللہ ساڑیاں بیٹھیاں شرم و حیا والیاں بنا دے وے میرے ابیراؤ سوشل میڈیا تے تو ساں ویکھیا نے چند دن پہلے دی گالے نا او کاڑے دی ایک یونیورسٹی دے اندر او دی چھت تے اوپر ایک نوجوان لڑکی ہے نوجوان لڑکا وے میرے ابیرا بدکاری پہ کر دینے زنا پہ کر دینے اے بدبخت ظالم اور جس باپ نے نہ دن ویکھیا نہ رات ویکھیے اور جس بیٹی نو کپڑے پوان واسطے باپ نے ساری زندگی اپنی دات لا دیتی ہے نا انہیں ایک منٹ تو پہلا اپنے یار نو منان واسطے او کپڑے اتار دیتے نے اللہ ساڑیاں بیٹیاں نو شرم والا بنائے حیادار بنائے اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بارے میرے آقا فرمایا کر دے سن الفاطمہ تو بذات منی فرمایا جن میری بیٹی نو دکھ دیتا گویا کہ میں محمد نو دکھ دیتا صلی اللہ علیہ وسلم تے سیدہ اے ہوئی الفاظ اپنے حسین دے بارے بولیا کر دیا سن فرمایا جن میرے حسین نو دکھ دیتا گویا کہ میں فاطمہ نو دکھ دیتا رضی اللہ تعالی عنہ میرے ابیرا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ میرے ابیرا مکہ مکرمہ دے اندر ایک کوفی آیا میرے ابیرا میں پہلے بھی دسے آوے ایک کوفی لا یوفی اے نام دے اندر وفا کوئی نہیں اے ظالم آیا تے اندر عبداللہ جی دسو تے شہینہ ایک مکھی مارم دا کنہ کو گناہ ہوندہ وے حضرت عبداللہ بن عمر کہی دینے اے ظالمہ کوفیہ سوال کرنے والے تو کوفے دے اندر تساں حضرت امام حسین نبی دی آل تے ظلم کیتا اونا دے بارے تینو یاد کوئی نے ایک مکھی دے بارے سوال کر دے اونا میرے ابیرہ میں پچھلے دنوں دے اندر میرے موبائل دے اندر کلے پہ بہت بڑا ایک شیعہ دا عالم کہن لگا اللہ دی قسم اسی ماننے ساڑھے وڈیاں نے شہید کیتا حضرت حسین اسی آج تک ماتم کر کے اپنے آپنوں مار کے حضرت حسین دی شہادت دا بدلہ ادا کر رہے ہیں میرے ابیراؤ خود اینا ظالمہ نے مار کے پوچھتے ہیں یہ جنازہ کس کا جا رہا ہے اینا ظالمہ نے خود حضرت امام حسین نو شہید کیتا گیا اور نبی دے نواسے نو شہید کیتا گیا امام زین العابدین جدوں میرے ابیرہ کربلا تو بعد کوفے دے اندر گینا میرے ابیرہ بیکھیا اے جڑے شیعہ سن اپنے آپنوں مار رہے سن ماتم کر رہے سن امام زین العابدین کھڑے ہو جام دینے آندھنے اوے ظالموں اوے چھوئیو کال سنو میری ظالموں شہید بھی آپ کی تاجے آج ماتم بھی آپ پہ کر دیو میرے ابیرہ اینا کوفیانے ایک کوفی ظالم آج دے دور اندر بھی موجود نے اے ظالم پٹھ دے رہن گے تھے مر دے رہن گے حضرت حسین دی شہادت دا اے بدلہ ادا کر دے رہن گے میرے ابیرہ سیدہ زینب تے سیدہ سکینہ اینا مدینے دے اندر اپنی زندگی دے ایام گزارے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت تو بعد سیدہ زینب اینا ظالمہ واسطے بد دعاما کی تھیاں نے اللہ نے اینا بدبختانوں تباہ و برباد کر دیتا ہے کل قیامت دا
دن ہوئے گا اے ظالم کل قیامت نو اللہ دے دربار اندر ذلیل و رسوا ہو جان گے جنہ حضرت آل رسول دے حضرت امام حسین تے انہاں دے بچیاں تے ظلم کیتا ہے اللہ انہاں ظالماں دیاں قبراں اگ دے نال بھر دے وے جنہ سیدنا حضرت حسین دا سر اتاریا حضرات انہاں ظالماں نو رب نے دنیا تے ذلیل و رسوا کر کے رکھ دیتا اے دنیا مکافات عمل جیسی کرنی ویسی برنی آج کسے تے ظلم کرے گا کل تیری اولاد دے نال ظلم ہوئے گا آج کسے نال زیادتی کرے گا اللہ تیرے تے راضی نہیں ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا فرمایا میں رسی چھڑ دینا پھر میں کھینچنا وا انہاں دیاں اکھاں کھلیاں رہ جاندیاں نے اللہ کے دعا ہے اللہ جنہ آل رسول حضرت حسین اہل بیت تے ظلم کیتا ہے اللہ انہاں ظالمانو تباہ و برباد فرما دیتا ہے اللہ مزید اللہ انہاں نو قبر جہنم کل جہنم دا بالن بنا دے گا حضرات حضرت آل رسول سیدنا حسین اسی محبت تے پیار کرنے انہاں نال اسی تے نماز اندر بھی انہاں دا ذکر کرنے اللہم صلی علی محمد و علی آل محمد انہاں دا ذکر ساڑی نماز اندر جڑا انہاں دا منکر مسلمان ہو سکدا نہیں ہو سکدا تاندلے دے اندروں ایک میری اماں جان آئیاں نے انہاں اپنے بیٹے نو بھیجے ہے قاری صاحب نو کیا جی اشعار سنا دین چاند اشعار سنو تے پھر بات ختم کریے مکے تے مدینے دی کیا شان نرالی سبحان اللہ مکے تے مدینے دی عبداللہ نان ہون باز کھول لیا ہے مکے تے مدینے دی کیا شان نرالی او جتھے ٹور دریا لوگو جتھے ٹور دریا لوگو کونین دبالی جتھے ٹور دریا لوگو کونین دبالیے حرمین چلے جاؤ کنانل سنیاؤ حرمین چلے جاؤ کنانل سنیاؤ میناراں وچ گونج دیے میناراں وچ گونج دیے آزان بلالیے مکے تے مدینے دی کیا شان نرالی او مکہ شہر نرالائے مدینہ برکت والائے اللہ تو انو اس سال لے جاوے اس مہینے لے جاوے اللہ مکہ بھی دکھاوے اللہ مدینہ بھی دکھا دے وے مکہ شہر نرالائے مدینہ برکت والائے انہاں دوواں شہرام دی انہاں دوواں شہرام دی رب آپ کی رکھوالی انہاں دوواں شہرام دی رب آپ کی رکھوالی مکے تے مدینے دی کیا شان نرالی تے میرا بھائی ادن بیٹھا پچھلے جمعے میں بار بار کہی جاندہ سی ہون بھی کہہ رہا سی سیدہ فاطمہ اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ ہی آسرا جدا آسرا اللہ جملہ ختم ہوئے گا تے سبحان اللہ دی آواز بھی آنی چاہی دیئے اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے
ماں حسین دی نبی رہنما نبی ساڈا نبی رہنما میں نبی رہنما ہے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا ماما نبی دیاں بیویاں خدیجہ عائشہ تے حفصہ ماریا خدیجہ عائشہ جویریہ ماریا خدیجہ عائشہ تے سلمہ ماریا خدیجہ عائشہ کلثوم تے ماریا انام دی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا اور عزت انہوں لب دیئے اور جنہوں اللہ چاہوے تاوے تیرا سارے بولو عزتاں دین والا کونے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر عزت انہوں لب دیئے اور جنہوں اللہ چایا تامیں ماں زہرا دے کیا نے کہنے اور جنہوں نبی خود کھڑاوے اور جدہ بابا نبی تڑپ جایا جے جملہ اور کوئی اسٹیج ہوندہ تے اونام دیاں آوازاں میں سبحان اللہ دیاں گونج جانیاں سن محبت نال جملہ سننے والا جنہوں سمجھ آوے سبحان اللہ لازمی کوے اور جدہ بابا نبی اور جدہ بابا نبی اور جدہ شوہر علی ایسی باحیائے ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی اللہ ہی آسرا ہے درد شان دسان دے خود آپ قرآن سنان دے نہ لے کے علی مولا دات دل میرا ٹھار جان دے ہے درد شان دسان دے خود آپ قرآن سنان دے اوہ نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے اور نہ لے کے علی مولا دا پرچی بھی آ گئی ہے دل میرا ٹھار جان دے اور جنوں مومنان دا میں پیرا کھاں سچ آکھاں تے آقا دا ویرا کھاں اوہ سچ آکھاں تے آقا دا ویرا کھاں اور جنوں مومنان دا میں پیرا کھاں سچ آکھاں تے آقا دا ویرا کھاں جیڑا کافرانوں تڑپان دے تے دل میرا ٹھار جان دے جیڑا کافرانوں انج تڑپاؤں دے جویں سمندر جو مچھلی بارا کے تڑپ دیئے اے جیڑا کافرانو اللہ تواڈی محبت قبول فرمائے اے جیڑا کافرانو تڑپاؤں دے تے دل میرا ٹھار جام دے تے دل میرا ٹھار جام دے ہے درد شان دسان دے خود آپ قرآن
قرآن سناندا اے نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا اے تے دل میرا ٹھار جاندا اے اللہ تہاڈی محبت قبول فرمائے